کونین کی رشد و ہدایت کا سامان نہ بدلا جائے گا، کونین کی رشد و ہدایت کا سامان نہ بدلا جائے گا، بدلے گا لاکھ زمانہ قرآن نہ بدلا جائے گا۔ یہ چاند، یہ سورج، یہ کرنیں ممکن ہے بدل جائیں، تا حشر کملی والے کا فرمان نہ بدلا جائے گا۔ اب میں آئے ہوئے مہمان محترم جناب عبداللہ سلفی صاحب، ان کو دعوت سخن دینا چاہتا ہوں کہ مائک پہ تشریف لے آئیں اور اپنا معافی ضمیر بیان فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبہ۔ اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس، ہے مسلمان دا مطلب کیا؟ جے پیار نبی نہیں سینے وچ وت ساجد ایمان دا مطلب کیا؟ ول ہندوستانی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھا پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا؟ شیطان کھڑا ہے ایک پاسے، ایمان صحابہ نال کھڑے۔ شیطان کھڑا ہے ایک پاسے، ایمان صحابہ نال کھڑے۔ ہر عقل مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑے۔ تے کہیں نشہ کر کے لکھی ہے، کہیں پیسے گھن کے لکھی ہے، تاریخ دے ورکے پاڑ کے سٹ قرآن صحابہ نال کھڑے۔ انتہائی قابل احترام معزز سامعین اکرام، دوستو، بزرگوں، بھائیوں، دعا ہے اللہ رب العالمین تو اللہ تعالی ساڈا اے مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں دعا کیتی ہے، ادھے لوگاں آمین آکھیے، میں سبحان اللہ کو نہیں اکھوانی بھی او ملا بولے، او ملا بولے، او نہیں بول دے، اے نہیں بول دے، اے طریقہ کو نہیں کرنا۔ تساں دعا دی واری آمین لازمی آکھنی ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا جس وقت نام پاک آوے تساں درود پاک لازمی پڑھنا ہے۔ یہ میری ریکویسٹ ہے، گزارش۔ باقی انشاءاللہ کوئی بولے نہ بولے وہ تہاڈی مرضی ہے۔ دعا ہے اللہ رب العالمین تو اللہ پاک اساں ساریاں نوں جہنم تو آزادی عطا فرمائے۔ اللہ رب العالمین اساں ساریاں نوں جہنم تو نجات عطا فرمائے۔ اللہ رب العالمین اساں ساریاں نوں اپنی جنت دا مہمان بنا دے۔ جس طرح اسی اج اللہ دے مہمان ہاں اللہ دے گھر دے اندر، دعا ہے اللہ رب العالمین اسی طرح سانوں اللہ اپنی جنت دا بھی مہمان بنا دے۔ محترم سامعین اکرام، انسان دی زندگی دے 3 دور نے۔ انسانی زندگی 3 ادوار تے مشتمل ہے۔ پہلا دور بچپن دا دور، دوسرا دور جوانی دا دور، اور تیسرا دور بڑھاپے دا دور۔ ان 3 ادوار دے وچوں سب تو قیمتی دور انسانی زندگی دا وہ جوانی والا دور ہے۔ یہ بات میں اپنی طرفوں نہیں کی تھی، اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اس بات دی وضاحت فرمائی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے
اللہ الذی خلقکم، اللہ پاک او ذات پاک ہے جس ذات پاک نے تانوں بنایا ہے، تانوں پیدا کیتا ہے، تہاڈی تخلیق کیتی ہے، اللہ نے ہی تانوں پیدا کیتا ہے۔ کس حال اندر پیدا کیتا ہے؟ من ضعفن، کمزوری دی حالت دے اندر۔ ثم جعل من بعد ضعفن قوہ، پھر اللہ رب العالمین نے اس کمزوری نو قوت دے اندر تبدیل فرمایا، یعنی جوانی عطا فرما دیتی۔ ثم جعل من بعد قوت ضعفا و شیبہ، پھر اللہ رب العالمین نے اس قوت نو، اس طاقت نو، اس زور نو کمزوری دے اندر تبدیل فرما کے بڑھاپا قائم کر دیتا۔ انسان دی زندگی دے 3 دور اللہ تعالیٰ نے اس پاک آیت دے اندر بیان فرمائے، اور 3 ادوار دے وچوں سب تو قیمتی دور جو اللہ رب العالمین نے شمار فرمایا ہے انسان دی زندگی دا، وہ جوانی دا دور ہے۔ کسی بھی قوم دے عروج اور زوال دے اندر نوجوانوں دا انتہائی اہم کردار ہوتا ہے۔ میں دیکھ رہا ہاں، تسی خود دیکھ رہے ہو، ساڈیاں مساجد نوجوانوں تو خالی ہو چکیاں نے۔ ساڈیاں مساجد دے اندر نوجوانوں دی وجہ تو رونق نہیں ہے، نوجوان نہیں آندے۔ دروس قرآن ہون، نوجوان نہیں آندے۔ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس ہوئے، نوجوان چوکاں چرستیاں تے ہوندے نے، بزرگ بابے بیٹھے ہوندے نے۔ ترجمہ کلاس کسی مسجد دے اندر تسی لگا لو، بزرگ بابے قرآن کریم دی ترجمہ القرآن دی کلاس دے اندر شرکت کرن گے، نوجوان نہیں آندے۔ حالانکہ سب تو زیادہ نوجوانوں نو آنا چاہیے۔ کیوں؟ کیونکہ کسی بھی قوم دے عروج اور زوال دے اندر نوجوان انتہائی اہم کردار ادا کرتے ہیں۔ جس قوم دے نوجوان ٹھیک ہون، او قوم عروج دی طرف، عروج اور کامیابی دے راستے تے گامزن ہوندی ہے، اور جس قوم دے نوجوان خراب ہو جان، او قوم ذلت اور رسوائی اور پستی دا شکار ہو جاندی ہے۔ محترم سامعین کرام، اگر اس جوانی دی اہمیت نو اسی حدیث پاک وچوں سمجھیے تے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وہ نصیحت یاد آندی ہے۔ آپ نے فرمایا اغتنم خمسن قبل خمسن، 5 چیزاں نو 5 چیزاں تو پہلے قیمتی سمجھو، 5 چیزاں دی 5 چیزاں تو پہلے قدر کرو۔ اغتنم خمسن قبل خمسن، 5 چیزاں دی 5 چیزاں تو پہلے حیثیت نو سمجھو، اہمیت نو سمجھو۔ شباب کا قبل حرمک، اپنی جوانی دی اپنے بڑھاپے تو پہلے قدر کرو، اپنی جوانی دی اپنے بڑھاپے تو پہلے اہمیت نو سمجھو، اپنی جوانی دی اپنے بڑھاپے تو پہلے قیمت نو سمجھو۔ محترم سامعین کرام، نبی علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث سنان تو پہلے میں دنیاوی مثال دینا، اس تو بعد حدیث پاک دی طرف آنے ہاں۔ تو سب دنیا دے کسی بھی محکمے چلے جاؤ، جب تک بچپن دی عمر ہے، وہ بچہ جتنا مرضی ذہین ہوئے، جتنا مرضی پڑھ لکھ جائے، جب تک جوانی نہیں نہ چڑھیا، اس وقت تک کوئی بھی محکمہ، اس جتنا مرضی عقل مند ہے وہ بچہ، جتنا مرضی خوبصورت ہے، دولت والا ہے، پیسے والا ہے، سمجھدار ہے، کوئی بھی حکومت کسی بھی محکمے دے اندر انہوں نوکری دین واسطے تیار نہیں ہوندی۔ کیوں؟ اس وجہ تو کہ شرط جوانی دی جوان ہو، جوانی دی شرط پہلے جوان ہو کیا، جو ہی جوان ہویا ہے، یہ پاویں تھوڑی بھی تعلیم والا سی، انہوں نوکری مل گئی ہے، نوکری مل گئی ہے، 25-30 سال انہیں نوکری کیتی ہے، تجربہ حاصل ہو گیا ہے، سارے معاملات نو مینٹین کر لیندے، سمجھ لیندے معاملات نو، تجربات ہو گئے نے، سارے معاملات دی سمجھ بوجھ ہو گئی ہے، فام و فراست والا ہو گیا ہے۔ جو ہی 60 سال دی عمر ہوئی ہے، حکومت کہندی ہے تھبا پیسیاں دا بھی لے تے ادھی تنخواہ پینشن بھی کار آؤندی رہے گی۔ بزرگو تسی پاویں جڈے سمجھدار ہو،
जिड्डे भी अकलमंद ते सियाणे ते तजर्बाकार हो, हुण तुहाडी जवानी खत्म हो गई है, इत्थे ज़रूरत जवानां दी है। हुण ज़रा घर आराम फरमाओ, चाह शाह पियो, घर अपने बालां नूं मशवरे दिओ, गल्लां बातां उत्थे सुनाओ, गपशप सुनाओ, उन्हां नूं समझाओ। इत्थे तुहाडी ज़रूरत नहीं, क्योंकि तुहाडी जवानी खत्म हो गई। जवानी दी इतनी बड़ी अहमियत, आओ ज़रा हदीस पाक उस ते गौर करिए, इस इंसानी जिंदगी दे अंदर जवानी दी कितनी बड़ी अहमियत है। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मद रसूलुल्लाह, सारे पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोना नाम मुहम्मद सल्ले अला, सुबहान अल्लाह सुबहान अल्लाह, ना लेंदे असी ना ठर जावे, मुँह मिठा मिठा कर जावे। शयूख बैठे ने, पता नहीं तुसी शेरो शायरी सुनते हो कि नहीं, मैंने 2-4 बंदियां ने आख्या नाल एक शेर भी होवे, इंशाअल्लाह इस्लाह हो जाएगी। सोना नाम शेख साहब ने दुआ दी है, जज़ाकल्लाह उस्ताद जी, अल्लाह तुहानू जज़ाए खैर दे, अल्लाह तुहानू सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। सोना नाम मुहम्मद सल्ले अला, सुबहान अल्लाह सुबहान अल्लाह, सोना नाम मुहम्मद सल्ले अला, सुबहान अल्लाह सुबहान अल्लाह, ना लेंदे असी ना ठर जावे, मुँह मिठा मिठा कर जावे, मुँह मिठा मिठा कर जावे। सब हरफ मुहम्मद दे अज़मत दे मीनारे ने, सब हरफ मुहम्मद दे अज़मत दे मीनारे ने, इस नाम दे अंदर पुरकैफ नज़ारे ने। ओए इस नाम दियां क्या बातां ने, कुरान दे अंदर नातां ने, इस नाम दियां क्या बातां ने, कुरान दे अंदर नातां ने। है वखरा नाम इनामां चों, महबूब है नाम इनामां चों, महबूब है नाम इनामां चों। सोना नाम मुहम्मद सल्ले अला, सुबहान अल्लाह सुबहान अल्लाह, ना लेंदे असी ना ठर जावे, मुँह मिठा मिठा कर जावे, मुँह मिठा मिठा कर जावे। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दी हदीस पाक, आप सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने फरमाया, कल क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक दी अदालत लगी होएगी। अल्लाह पाक दी अदालत दे अंदर सारी कायनात दे लोग जमा ने। अल्लाह रब्बुल आलमीन हर इब्ने आदम दे कोल, आदम दे हर बेटे दे कोल अल्लाह पाक 5 किस्म दे सवाल करनगे। जब तक ये बंदा अपने मालिक और परवरदिगार नो 5 सवालों का जवाब नहीं देगा, उतनी देर तक अल्लाह पाक एक जगह तो दूसरी जगह ते हरकत करन दी भी इजाजत नहीं देंगे, हिलन दी भी इजाजत नहीं होएगी, अगे पिछे सज्जे खब्बे होने दी इजाजत नहीं होएगी। अल्लाह पाक दी अदालत ए दुनिया दी अदालत नहीं लोगो। दुनिया दी अदालतें च पैसा चल जांदा है, दुनिया दी अदालतें च मुंह मलासा चल जांदा है, दुनिया दी अदालतें च झूठ ते फराड चल जांदा है, दुनिया दी अदालतें च झूठे गवाहां दी गवाही चल जांदी है, दुनिया दी अदालतां दे अंदर वकीलां दी तेज जुबान भी चल जांदी है। लेकिन मैं जिहड़ी अदालत दा जिक्र कर रहा वां, इत्थे दिरहम दिनार कम नहीं आउणगे, इत्थे किसे झूठे गवाह दी गवाही नहीं चलेगी, इत्थे किसे दा मुंह मलाजा नहीं वेख्या जाएगा। अल्लाह पाक दी अदालत होनी है। नबी पाक दी हदीस सुना रहा, आपने फरमाया अल्लाह पाक दी अदालत दा सब तो पहला सवाल होएगा, व अन उमरिही फीमा
افنا، اے میرے بندے مینوں اے جواب دے، اپنے جمن تو لے کے اپنی زندگی دے ایک ایک سال تک جتنی میں تینوں عمر عطا کیتی سی، بچپن دا جواب دے، جوانی دا جواب دے، بڑھاپے دا جواب دے، اپنی زندگی دے ایک ایک سال دا جواب دے۔ تیری زندگی دیاں راتاں کتھے گزردی رہیاں، تیری زندگی دیاں دوپہراں کتھے گزردیاں رہیاں، تیری زندگی دیاں صبح تے شاماں کتھے گزردیاں رہیاں، تیرے بچپن کتھے گزریا، جوانی کتھے گزری، بڑھاپا کتھے گزریا۔ اللہ پاک سب تو پہلا سوال زندگی دے بارے کرنگے، دسو میرے بندے اپنی زندگی کتھے گزار کے آئے؟ آج دنیا دی عدالت جو اللہ نہ کرے کسی نوٹس کسی نو آ جائے نا شیخ صاحب نوٹس، پتہ کی کردا ہے وہ کی کردا ہے؟ رات دے وقت اپنے گھر نہیں سوندا، چھاپا نہ پے جے، نوٹس آ جائے نا کل عدالت پیش ہونا ہے، جوان نو راتی نیند نہیں آندی، وکیلاں دے جا بوئے کھڑکاندا ہے، اے نوٹس آیا عدالت دا تیاری کروا دو، مینوں اوتھے پتہ نہیں کنج سوال تے میں کیویں جواب دیاں دا۔ وکیل صاحب کہندے نے فیس لگے گی، فیس یہ کول پیسے نہ ہون پھر کسے دا بوہا کھڑکا کے ادھارے پیسے لیندا ہے، ادھارے نہ مل رہے ہون اپنے گھر دی قیمتی تو قیمتی چیز ویچن واسطے تیار ہو جاندے، فروخت کرن واسطے تیار ہو جاندے، کیوں؟ کیونکہ کل عدالت دے اندر جج صاحب نے سوال کرنے نے، انہوں سوالاں دا جواب نہیں ہوندا، وکیل دی جگہ تے پیش ہوئے گا اور وکیل دے جواب دے گا، دنیا دی دولت قربان کر کے دنیا دی عدالت دے سوالات دی تیاری کر دے ہو، تے رب دی عدالت دے سوالات دی تیاری مسجداں وچ مفت کروائی جاندی ہے، کوئی بھی تیار کرن نہیں ہوندا، مفت کروائی جاندی ہے، مدارس وچ مفت تیاری ہو رہی ہے، آؤ اللہ دی عدالت تے جڑے سوال ہونے نے انہاں سوالاں دی تیاری کرو۔ پہلا سوال ہر کسی دے کول چھوٹے بڑے کول زندگی دے بارے ہونا ہے، تے دوسرا سوال بھی شیوخ موجود نے، اساتذہ موجود نے، دوسرا سوال بھی انسان دی زندگی دے بارے ہی ہوئے گا، لیکن اس زندگی دے تین ادوار دے وچوں ایک دور اللہ پاک نے منتخب کیتا ہے، اس دور دے بارے خصوصی سوال ہوئے گا۔ اے بچپن دا دور نہیں، اے بڑھاپے دا دور نہیں، خصوصاً اللہ پاک پوچھن گے وان شباب ہی فی ما ابلا، اے میرے بندے مینوں دس میں جو تینوں جوانی عطا کیتی سی، قوت اور طاقت عطا کیتی سی، شباب عطا کیتا سی، کتھے گزار کے اپنی جوانی دے دن، ذرا ایک ایک لمحے دا جواب دے، دینا پائے گا اپنے رب نو جواب۔ اے تے قرآن دی آیت تو آپ صلی اللہ علیہ وسلم دے فرامین تو اور دنیا دیاں چند مثالاں تو میں تانوں جوانی دی اہمیت دسی ہے، جنت وچ بھی سارے جوان ہی جانے نے، جوان ہی ہونے نے، اے تے جوانی دی اہمیت ہے۔ ہن جوانی ہونی کیسی چاہیے؟ یہ سوال ہے اگلا، جوانی کیسی ہونی چاہیے؟ جوانی کیسی گزارنی چاہیے؟ او اللہ تعالیٰ دے قرآن تے توجہ کرو، اللہ پاک نے ایک جوان دی جوانی دا تذکرہ فرمایا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ایک جوان جوانی چڑھے ہے، جوانی چڑھ دے سار اپنے گھر دے اندر شرک دیاں تے ضلالت دے اندھیرے ویکھے نے، اپنے بابے نو کہن لگا اے میرے بابا جان اے شرک اللہ پاک دی ذات پاک تو علاوہ بتاں نو سجدے، بتاں دی پوجا، بتاں دی پاٹ، بتاں کے مداواں، بتاں کے دعاواں، بتاں کے التجاواں مینوں برداشت نہیں بابا جان، جڑے سن دے نہیں، جڑے ویندے نہیں، جڑے جواب نہیں دے سکدے بابا جان، جڑے نفع اور نقصان دے مالک نہیں، انہاں دی عبادت نہیں کرنی، عبادت کرنی ہے تے صرف ایک اللہ دی کرنی ہے۔ اے جوان جو ہی جوانی چڑھیا اپنے رب دی توحید دا علم بلند کیتا ہے، اپنے رب دی توحید دا اعلان کر دیتا، اپنے رب دی توحید دا علم اٹھا لیا، اینو بابے نے اپنے گھر وچوں کٹ دیتا، اپنی قوم تے برادری کولوں آ گیا، میری قوم دے لوگو انہاں دی پوجا نہیں کرنی، جڑے سن دے بھی نہیں، ویندے بھی نہیں، جواب دیندے بھی نہیں، نفع نقصان دے مالک بھی نہیں،
اس جوان دی بابے بھی نہیں سنی قوم بھی نہیں سنی تے سگوں قوم آندی ہے آجا میلے تے چلیے آجا میچ ویکھن چلیے جویں اج دے دور چاہندے نے آجا یار فلانی میں فلانے میلے تے چلیے اوتھے فلانا سرکس لگا ہویا اوتھے چلدے ہاں فلان جگہ تے فلان دے میلے لگے ہوئے نے اوتھے چلدے ہاں ٹھٹھاں ہو رہیاں نے اوتھے چلدے ہاں دنیا دی موسیقی دیاں محفلاں ہو رہیاں نے اوتھے چلدے ہاں اس جو نوجوان نو کہن لگے آجا میلے تے چلیے تے جوان میلے تے نہیں جا رہا میلے تے نہیں گیا تے رب دی توحید دا علم اٹھایا ہویا ہے اے لوگ میلے تے چلے گئے تے انہیں پچھوں چکلے ڈنڈے تے کلاڑی تے کوہاڑے تے انہاں دے معبوداں وچوں کسے دا نک وڈ دتا کسے دا کن وڈ دتا کسے دی لت بھن دیتی ہے کسے دی باں توڑ دیتی ہے کسے نو ٹکڑے ٹکڑے کر دیتا اے معبوداں دا ستیہ ناس ہو گیا میلے تو جس وقت واپس آئے آکھن لگے من فعل ھذا بآلہتنا انہو لمن الظالمین ایک دوسرے کو سوال کرن لگے پوچھن لگے ساڈے معبوداں دا کون بیڑا غرق کر گیا ہے ساڈے معبوداں نو کوئی کانا کر گیا ہے کوئی ٹنڈا کر گیا ہے کوئی منڈا کر گیا ہے ساڈے معبوداں دیاں لتاں باواں بن گیا ہے کن وڈ کے رکھ گیا ہے نک وڈ کے رکھ گیا ہے ایک کیدا کم ہوئے گا تے اس قوم وچوں لوگ کہن لگے قالو سمینا قالو سمینا لفظ جوان تے غور کرنا قالو سمینا فتین یذکرہم یقال لہو ابراہیم اے ساری قوم کہن لگی اے قوم دے نوجوان کہن لگے ایک جوان نو ساڈی قوم وچوں جوانی دا زور آیا ہے جدوں دا جوانی دا زور آیا ہے اس جوان نے اللہ دی توحید دا علم بلند کیتا ہویا ہے یقال لہو ابراہیم جدا نا ابراہیم ہے اے او دا ہی کم ہے ساڈے معبوداں دا بیڑا غرق نہیں کیتا ہے پتہ اے لگا جوان او جوان ہوندا ہے جڑا رب دی توحید دا علم بلند کرے ڈانس کرن والے نچن والے جوان جوان نہیں ہوندے حضرات دی وقار نماز دی حالت وچ نماز دا مذاق اڑان والے جوان جوان نہیں ہوندے جوان تے او ہوندے نے جڑے کفر دے ایواناں وچ زلزلے مچا دین جوان تے او ہوندے نے جڑے کفر دے ایواناں دے اندر رب دی توحید دا جھنڈا لہرا دین جوان تے او ہوندے نے جڑے کفر دے ایواناں دے اندر رب دی توحید دا اعلان بلند کر دین اے مالک و پروردگار جڑا کفر دی دھرتی دے اوتے کفر دے ایواناں دے اندر کفر دی عدالت دے اندر تے رب دی توحید دا علم بلند چکرے اللہ سونے انہوں انعام کی ملدا ہے اللہ فرماندا ہے ابراہیم نے جدوں میں رب دی توحید دا علم بلند کیتا ساری قوم دشمن ہو گئی ہے ابراہیم دے خلاف فیصلہ ہو گیا لکڑیاں شکڑیاں جمع کر کے انہوں جلا دیو انہوں اگ لگا دیو انہوں صفحہ ہستی تو مٹا دیو جو ہی انہاں لوگاں نے سازشاں کیتیاں لوگوں سیدنا ابراہیم نو اگے چ سٹ کے اے خوش ہو گئے کہ ابراہیم ختم ہو گیا ہے اللہ پاک دا وعدہ ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون جڑے جوان رب دی توحید تے ایمان چ رکھن شرک دی ملاوٹ نہ کرن وفا کرن رب دی توحید دے نال اللہ فرماندا ہے اولائک لہم الامن وہم مہتدون ساری دنیا جو انہاں دی مخالف ہو جائے میں اللہ دی طرفوں امن دے اعلان ہو جاندے نے اے ساری قوم والے ابراہیم جیسے جوان نو اگے چ سٹ کے خوش ہو گئے اللہ فرماندا ہے قلنا یا نار کونی برداً وسلاما قلنا یا نار کونی برداً وسلاما اساں اگ نو حکم
دے دیتا اگ تیرا کم جلانا ہے، لیکن ابراہیم چوری کر کے تیرے اندر نہیں آ رہا، ابراہیم ڈکیتی دی سزا وچ نہیں آ رہا، ابراہیم تے میں رب دی توحید دا جھنڈا بلند کر کے آ رہا ہے۔ ایسے جوان جڑے رب دی توحید دا جھنڈا اٹھا لین، جڑے رب دی توحید دے نال وفا کرن، دنیا ساری بھی انہاں دی مخالف ہو جائے، اللہ کسے بھی موڑ تے ایسے جوان دی کنڈ نہیں لگن دینا۔ ایسے جوان ضائع نہیں ہوندے کسے بھی موڑ تے۔ اٹھاؤ سیدنا یوسف علیہ السلام دی سیرت پاک، جوانی ہے، حسن ہے، کمال دی جوانی، کمال دا حسن، اتنا حسن کہ بادشاہ دی گھر والی، شاہ مصر دی گھر والی کملی ہو گئی ہے، دیوانی ہو گئی ہے پیچھے۔ یوسف نو کہندی ہے یوسف ویکھ تے صحیح میرے حسن ول، ویکھ تے صحیح میرے نینو نگار، ویکھ تے صحیح میری کڑک دی جوانی، اور یوسف ویکھ تے صحیح کتنی دولت ہے، کتنی ایک حکم تے کئی ہزار غلام انج ایک حکم تے حاضر رہندے نے۔ یوسف ویکھ موجاں ہی موجاں، تو سیدنا یوسف علیہ السلام نے اے دے وال نہیں ویکھیا، اپنے رب وال ویکھیا۔ اللہ نے کیا شان دیتا، کئی سال جیل برداشت کرن تو بعد تخت مصر دا بادشاہ بن گئے سیدنا یوسف علیہ السلام۔ اور اگلی بات سنو، پوچھا گیا یوسف کس وجہ تو، کہنے لگے انہو من یتق و یصبر، شیوخ موجود نے، سیدنا یوسف کہنے لگے انہو من یتق و یصبر، اے جڑی آج عزت ملی ہے، اے جڑا شان ملے ہے، اے جڑا آج مینو اللہ پاک نے مقام تے تخت مصر دا بادشاہ بنا دیتا ہے، میں یتق، اے اللہ پاک دا جڑا ڈر پیدا ہویا سی اس کمرے دے اندر جتھے زلیخا مینوں بلا رہی سی، میں زلیخا نو چھوڑ کے اپنے دل وچ اپنے رب دا ڈر بٹھا لیا، ویصبر، صبر کردا رہیا واں جیلاں دے اندر۔ اللہ نال یاری پکی چا کیتی ہے، جڑا اللہ نال یاری پکی کر لے، اللہ فرماندا ہے اولئک لہم الامن وہم مہتدون، ایسے لوگاں نو اللہ پاک کدی بھی ضائع نہیں ہونے دیتا۔ میں پہلی باری بہ کے تقریر کر لیا، میرے کو بہ کے ہوندی نہیں، حکم سی بہ کے کرنی ہے، چلو میں لگا پیا کچھ نہ کچھ، جس ٹائم ہو جائے شیخ صاحب تساں اشارہ دے دینا انشاءاللہ۔ جوانی کیسی ہونی چاہیے؟ انسانی زندگی دے اندر جوانی انتہائی اہمیت دی حامل ہے، اور جوانی ہونی کیسی چاہیے؟ اے ویکھو رب دی توحید دا جھنڈا جڑی جوانی دے اندر بلند ہو جائے، اللہ ایسے جوان نو کدی بھی ضائع نہیں ہون دیندا، کانڈ نہیں لگن دینا اللہ ایسے جوان دی۔ اور غور کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی جوانی کیسی سی، کئی واقعات ہیں میرے سامنے نے، پھر اللہ پاک نے انہوں نے عزتاں بھی دتیاں نے، چھوٹی چھوٹی عمر تو۔ میرے بھائی عطاء الرحمن ساجد صاحب حافظہ اللہ بڑے خوبصورت انداز دے نال احادیث دی اہمیت بیان فرما رہے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابہ کرام نے حدیثاں نال محبتاں کیتیاں، اپنی جوانی اسلام دے نام کیتی ہے، اللہ پاک نے اس طرح دے تاج پوائے نے دنیا دے اندر بھی، اور اللہ پاک نے جنت دا مہمان بنا دیتا ہے۔ غور کرنا کس طرح عزت ملی ہے۔ نبی علیہ السلام اللہ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا، جڑے پڑھدے درود آقا تے سونے اپنے سینے لا لینا، سونے اپنے سینے لا لینا۔ جدوں کل نبیاں اتھے نہ کرنی، ساڈے پیر نے ادوں ہاں کر
करनी, जदों कुल नबियां उथे ना करनी, महबूब ने उदों हां करनी। कुल नबियां नबी साडे नू, कुल नबियां नबी साडे नू अपना सरदार बना लेना, दिन हशर नू सजदे कर करके सरकार ने रब नू मना लेना। ओए साडा ईमान जन्नत सोनी है, पर उस दिन इस ते उरूज होना। ओए साडा ईमान जन्नत सोनी है, पर उस दिन इस ते उरूज होना। कदों? जदों साडे पीर ने जन्नत विच, जदों मदनी करीम ने जन्नत विच सने उम्मतियां डेरा ला लेना, दिन हशर नू सजदे कर करके सरकार ने रब नू मना लेना। जेड़े पढ़दे दुरूद आका ते सोने अपने सीने ला लेना। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रात दा वक़्त आमना दे लाल मस्जिद नबी दे अंदर तशरीफ लेके आए ने। नबी पाक ने नमाज शुरू की थी क़यामुल लैल। अल्लाह दे पाक पैगंबर नमाज दी हालत दे अंदर पिछों किसी चीज दे खटकन दी आवाज आई है, खटकार दी आवाज आई है। नबी पाक ने नमाज मुकम्मल करने तो बाद पीछे मुड़ के देखिया, अल्लाह दे पाक पैगंबर दे सके चाचा सैयदना अब्बास रजी अल्लाह अन्हु दे बेटे सैयदना अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह अन्हुमा जिन्हां दी 10-11 साल दी उम्र है। लोगों मेरी तरफ तवज्जो करना, अद्धी रात तो ज्यादा वक्त गुजर चुका है। सैयदना अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह अन्हुमा मस्जिद नबवी दे अंदर आके बैठे हुए ने। नबी पाक ने सवाल किया, है इब्ने अब्बास केड़ी वजह है इस वक्त कल्ला इस मस्जिद दे अंदर किवें आ गए हैं? अल्लाह दे पाक पैगंबर नु अर्ज की, अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं अपने घरों भी नहीं आया ते मैं कल्ला भी नहीं आया। अल्लाह दे महबूब पैगंबर ने सवाल किया, ऐ इब्ने अब्बास फिर किस जगह तो आए हैं ते किदे नाल आए हैं? सैयदना अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह अन्हुमा जवाब देन लगे, अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं कई दिनों तो इंतजार दे अंदर सा, तुसी मेरी खाला ते अपनी घर वाली दे घर कदों आराम फरमाओगे? अल्लाह दे पाक पैगंबर मैं इंतजार करदा रहा वां, मेरी खाला दे घर तुहाडे आराम करन दी वारी कदों आएगी? अल्लाह दे पाक पैगंबर रात मैनू पता चलिया है अज तुसा मेरी खाला दे घर आराम फरमाना है। मैं अपने घर वालियां नू कह के आया सा अज मैं घर नहीं आवांगा, आज मैं अपनी खाला दे घर चला जावांगा। अल्लाह दे पाक पैगंबर रात मैं तुहाडे घर आराम कीता है ते तुसी सौ गए सो मैं जागदा रहा वां, तुसी आराम कर रहे सो मैं जागदा रहा वां, मैं सुता नहीं हाँ, मैं नींद नहीं की थी। अल्लाह दे पाक पैगंबर तुसी वुज़ू फरमा के मस्जिद आ गए हो, मैं भी तुहाडे पीछे पीछे मस्जिद आ गया। आमना दे लाल जनाबे मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सवाल किया, ऐ इब्ने अब्बास अपने घर ना सौन दी वजह मेरे घर दे अंदर सौन दी वजह की है? दूसरा सवाल है वे सारी रात जागदा क्यों रहा है, आखिर दी वजह की है? और इब्ने अब्बास का जवाब सुनो, अपने दिलो दिमाग दियां तख्तियां ते नोट करके ले जाओ। जवाब सैयदना अब्दुल्ला बिन अब्बास करन लगे, अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम जी मैं हदीस पाक दा मफहूम बयान कर रहा, समझाने वास्ते मफहूमन बात अर्ज कर रहा हूं। अल्लाह दे महबूब पैगंबर जी मैनू ये ते पता है कि नबी पाक दे दिन दे मामूलात की ने, यानी मैनू ये ते पता है अल्लाह दे पैगंबर सुबह दी नमाज किस तरह अदा फरमांदे ने ते किन्नी रकात अदा फरमांदे ने। अल्लाह दे पाक पैगंबर अगर कोई बंदा मैनू दोपहर दे वक्त दे बारे पूछे नबी पाक दी दोपहर किस तरह गुजरदी सी, अल्लाह दे पैगंबर मैं लोगों
نو بیان کر سکدا واں عصر دے بارے سوال ہوے عصر دی وضاحت دے سکدا ساں مغرب تے عشاء دے بارے کوئی سوال کرے مغرب تے عشاء دی بھی وضاحت بیان کر سکدا ساں لیکن میرے دل دے اندر چاہت تے تمنائیں سی اللہ دے پاک پیغمبر دیاں راتاں کیویں گزردیاں نے نبی پاک دی رات دی عبادت کس طرح ہوندی ہے آپ دی رات دی نیند دا معمول کس طرح ہے اللہ دے محبوب پیغمبر اپنے گھر اس وجہ تو نہیں ستا ساری رات اس وجہ تو جاگدا رہا واں تاکہ آمنہ دے لال دی رات دی عبادت دی تعلیم حاصل کر لواں ساری رات کارٹوناں دی وجہ تو نہیں گیماں دی وجہ تو نہیں تواڈے میرے چھوٹے چھوٹے 10 11 12 سال دے بال انہاں نوں نماز نہیں آوندی لیکن ٹچ موبائل دے سارے فنکشناں دا پتہ ہے انہاں نوں نماز دا ترجمہ نہیں آندا لیکن ٹچ موبائل دیاں ساریاں آئٹماں دا پتہ ہے انہاں نوں گیمز دا پتہ ہے انہاں نوں سارے معاملات دا پتہ ہے تساں ویکھیا ہوئے گا 14 سال دے بچے نے اپنی ماں تے 2 بہناں تے ایک بھائی نوں لاہور دے اندر پچھلے دناں وچ PUBG گیم دے سلسلے وچ قتل کر کے رکھ دیتا اپنے بسترے تے اپنے گھر دے اندر سکون تے آرام دی نیند سو رہا سی برباد کر دیتا سوشل میڈیا دی لعنت نے مسلماناں دے نوجواناں نوں میں کیڑا پیغام دے رہا ہاں لوگو ساری رات اس وجہ تو جاگدا رہا ہے اپنے گھر اس وجہ تو نہیں ستا تاکہ اللہ دے محبوب پیغمبر دی رات دی عبادت دا علم حاصل ہو جائے پھر اللہ نے کتنی بڑی عزت دیتی کتنی بڑی عزت دیتی بخاری شریف دی حدیث پاک ہے جدوں سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا اپنی کابینہ تے کیبنٹ دا حصہ مقرر کر لیا عبداللہ ابن عباس رضی اللہ عنہما نو تقریباً 13 تو 15 سال دے درمیان دی عمر ہے سوال ہویا اے عمر ابن خطاب بڑے بڑے سمجھدار تے فہم و فراست والے لوگ موجود نے تساں ابن عباس 13 تو 15 سال دی عمر دے معصوم بال نو اتنی بڑی سلطنت دی کیبنٹ تے کابینہ دا حصہ مقرر کر لیا ہے آخر وجہ کیا ہے انہوں وزیر تے مشیر مقرر کر لیا ہے آخر وجہ کیا ہے اٹھاؤ بخاری شریف اٹھاؤ احادیث دیاں کتب سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اے وجہ بیان نہیں کی تھی کہ تسی نہیں جان دے نبی پاک دے چچا دے بیٹے نے عبداللہ بن عباس نہیں اللہ تعالیٰ دے قرآن دی سورہ نصر دی تلاوت کی گئی معنی و مفہوم بیان کرو سب کہنے لگے جو حق سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما نے اس ترجمے اور مفہوم دا حق ادا کیتا ہے وہ کوئی بھی نہیں کر سکتا کتنے سال دی عمر 13 تو 15 سال دی عمر دے اندر مفسر قرآن عبداللہ ابن عباس رضی اللہ عنہما 15 سال دے بچے نو سنو سورہ نصر ترجمے نال تے ہون دی دور دی بات انہوں ویسے بھی ناظرہ بھی نہیں ہوندی کئی 15 سال دے لگے ودے نے سارے سنٹینس ہوندے نے انگلش دے انگریزی ریاضی دے پہاڑے سارے ہوندے نے انگلش دے سارے سنٹینس تے اصول تے قانون یاد کیتی پھردا ہے سائنس دے سارے اصول و قواعد اس بچے نو یاد نے اس بچے نو پتہ ہے کہ نک نو انگلش وچ کی کہندے نے اس بچے نو اساں سکھایا ہے ہاتھ نو انگلش وچ کی کہندے نے اس بچے نو اساں سکھایا ہے کہ جسم تے باڈی دے اعضاء نو انگلش وچ کی کہندے نے اساں نہیں سکھایا تے اے نہیں سکھایا میرے پتر نماز دے اندر اپنے رب دے نال کی گفتگو کری دی اساں نہیں سکھایا تے اے نہیں سکھایا میرا بیٹا اگر میں فوت ہو جاواں تے جنازے دے اندر میرے رب دے کول میرے واسطے کی منگنا نہیں کئی مولویاں نو دعا نہیں آندی نہیں آندی اللہم اغفر لی حینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسانا اللہم من احییتہ منا فاحیی علی الاسلام و من توفیتہ منا فتوفہ علی الایمان اس میری غور نال سننا آپ تو یہ دعا ضرور ثابت ہے شیوخ دی موجودگی میں ایک طالب علم مسئلے دی جسارت کر رہا اصلاح ہو جائے گی میرا ایک دعویٰ ہے میری جو سمجھ ہے میرے علم دے مطابق دور دراز تو لاہور تو سعودی عرب تو دبئی تو کراچی تو علاقیاں تو سفر کر کے لوگ آئے نے کہ ایپ سامنے پئی میت دا جنازہ پڑھنا ہے اے دے واسطے کی کرنا ہے مغفرت دی دعا کرنی ہے پتر سعودی عرب سی انہیں آکھے نانا میرے ابے دا جنازہ نہ پڑھیا جے میرے آن تک انتظار کریا جے میں آواں دا ٹکٹ ہو گیا میں اپنے ابو واسطے مغفرت دی دعا مول صاحب نے دعا کی کروائیے سب تو پہلے نیت سکھائیے دعا کرو نیت کرو
دعا حاضر اس میت واسطے، نیت کروائیے دعا حاضر اس میت واسطے. اس پوری دعا دے اندر اس میت دے واسطے خاص ایک لفظ بھی ایسا موجود نہیں، خاص اس میت دے واسطے ایک لفظ بھی ایسا موجود نہیں جڑا انہیں منگیا ہوئے اپنے رب کو، ایک لفظ بھی نہیں خاص. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو دعاواں سکھائیاں، اللہم اغفر لہ ورحمہ وعافی واعف عنہ واکرم نزلہ، اللہ تے پاک پیغمبر نے اللہم ان فلان ابن فلان فی ذمتک، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ جو دعاواں سکھائیاں مولویوں نوں آندیاں ہی نہیں، تاں ہی تے آندے نے جنازے تو بعد دعا ہاتھ اٹھاؤ. اسی وجہ تو بات دور نہ چلی جائے. میں جڑی بات سمجھا رہا سا ساڈے تے ساریاں پتہ ہے، میرا پت تو اے پوزیشن لے لے سکول چوں تینوں سائیکل ہی لے کے دیاں گا. کہندے نہیں، کہندے نے مری دے ٹور تے لے کے جاواں دا اے پوزیشن ہونی چاہیے. کدی اے آکھیا جے مسیتے کلن لگیاں تے قاری صاحب موجود نے، کئی بال ایسے ہوندے ہونے نے ماواں کھتی چنڈ مار کے آندیاں نے جا مسیتوں منہ تو لئی. سکول کلن لگیاں آپ تیاری کروانے، جوتا پالش ہونا چاہیے، یہ جو جرابیں ہیں یہ موزے ہیں یہ جوتے سے میچ ہونے چاہیے، یہ جو ٹائی ہے یہ کوٹ ہے یہ وہ ہونا چاہیے جو سکول والوں نے لگا رکھا ہے. جے قاری صاحب تھوڑی دیر لیٹ ہی ہو جان تے آ جاندیاں نے پیچھے ماواں، ابا نہ ہوئے اماں آ جاندی ہے، قاری صاحب سارا اسلام اج ہی سکھا دینا سی. یہ نہیں لفظ بولے جاندے قاری صاحب، یہی لفظ بولے جاندے نے قاری صاحب سارا اسلام اج ہی سکھا دینا سی. بات دور نہ چلی جائے. میں جڑی بات سمجھا رہا سا، اوے 15 سال دی عمر دے اندر مفسر قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی، اور ایک اور صحابی تو اندر سا 17 سال دا صحابی ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جہاد دی طرف قافلہ روانہ کیتا. تقریباً 700 دے قریب صحابہ کرام نے جہاد دی طرف روانہ ہو رہے نے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دا لیڈر تے سربراہ تے امیر مقرر کیتا سیدنا اسامہ بن زید رضی اللہ عنہ. علماء کرام موجود نے، 17 سال دے قریب عمر ہے سیدنا اسامہ بن زید رضی اللہ عنہ دی. 700 صحابہ کرام دے قریب صحابہ نے، 700 دے قریب صحابہ کرام نے اللہ دے راستے جہاد واسطے جا رہے نے. 17 سال دا نوجوان انہاں دا قائد تے لیڈر، اج دا 17 سال دا نوجوان ون ویلنگ والوں دا لیڈر ہوندا ہے. ون ویلنگ، اے جی ون ویلنگ والوں دی ٹیم بنی پئی ہے، انہاں دا لیڈر مقرر ہویا پہ. آج دا 17 سال دا نوجوان آندا ہے ہم یونیورسٹی میں قیادت کریں گے، ہم کالج کے احتجاج کی قیادت کریں گے، ہم روڈ بند کر دیں گے، فیصل آباد کے چوک بند کر دیں گے. کیسے گزرے گی یہاں سے ٹریفک؟ ہم دیکھتے ہیں ہمارے مطالبات کیسے تسلیم نہیں ہوتے. آج دا 17 سال دا جوان جوانی چڑھے ہمسائے دیاں نیندراں اڑ جاندیاں نے. اے ظالم جوانی چڑھ گئے ہن ساڈی عزت دی خیر نہیں. آج دا 17 سال دا نوجوان جوانی چڑھے نال دے ہمسائے اپنی چیزاں گنجن لگ پیندے نے، موٹر سائیکل نو لاک ڈبل کرا لیندے نے. اس بیڑا گرک ہوئے انہیں نہیں چھڈی کچھ بھی. چوریاں دے کیس وچ، ڈکیتیاں دے کیس وچ 17 اے اولاداں بگڑ گئیاں. اور کفر دی سب تو بڑی سازش یہ ہے کہ مسلماناں دے نوجواناں نو بگاڑ دو. او دے دو طریقے نے، دو طریقے. پہلا طریقہ ہے کہ سوشل میڈیا دے ذریعے سکول و کالج دے نصاب تعلیم دے ذریعے بگاڑو. اگر کوئی شدہ علماء دے مولویاں دے ہتھے چڑھ بھی جائے وہ بچ جائے انہاں دی اس قسم دی سازش تو، پھر وہ دے واسطے کی کر دینے اچھے نمبر لے لوے کامیاب ہو جائے، پھر وہ دے واسطے آسٹریلیا دی سنت تے ویزا لے کے آ جاندے نے. آجا تو بڑے اچھے نمبر لے نے، آجا آسٹریلیا دا ویزا ہے، مفت تعلیم ملے گی، مفت معاشرہ ملے گا، مفت نظام ملے گا، مفت سسٹم ملے گا، تعلیم اتھے اپنی روزی روٹی بھی کماندا رہیں. جو ہی 2-4 سال لا کے وہ بعد چاہتا ہے وہ آندا ہے جی ہم یہ پرانے مذہب پرانی چیزوں کو ہم نہیں مانتے، ہم لبرلزم کا نعرہ لگاتے ہیں. کیوں؟ اس وجہ تو کیونکہ انہوں آسٹریلیا دا دیگر انگریز ممالک دا ویزا دے کے
कुफर ने अपने मुआशरे दे अंदर अपने मुआशरे दे अंदर अपना मुआशरा दे के इनू खराब कीता है। नबी पाक दी हदीसे पाक के कुल्लो वालदन यूलदु अला फितरतिल इस्लाम, हर पैदा होने वाला बच्चा इस्लाम दी फितरत ते पैदा होंदा है। फिर ओदा मुआशरा उन्हू यहूदी बना देंदा है, नसरानी बना देंदा है, फिर ओदा मुआशरा उन्हू मजूसी बना देंदा है। ये मुआशरा बिगाड़ी पिया साडियां औलादां नू। अपनियां औलादां नू मस्जिद दे करीब दा मुआशरा दिओ, अपनियां औलादां ते कड़ी नजर रखो। अगर ये औलादां बिगड़ गईयां फिर वेखो ना, ए औलादां ये कुरान ने सिखाना है वला तकुल्लाहुमा बेउफिन, ये नबी पाक दे फरमान ने सिखाना है अंत व मालुका लियबीका। इंग्लिश ने ते दाढ़ी पकड़नी है, रियाजी ने नहीं सिखाना कि तू और तेरा माल तेरे बाबे दे। ये नबी पाक दी हदीस ने सिखाना है। अपनी औलादां नू हदीसां सिखाओ नबी पाक दियां। आखिरी एक दो बातां करिए और बात नू खत्म करिए। बात एक कर रहे हैं, जवाना दी जवानी ऐसी होनी चाहिए। मैंने अगे दलाइल दे अंबार ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक यार है, इहदा नाम सैयदना मरसद बिन अरबी मरसद गनवी रज़ी अल्लाह तआला अन्हु। नबी पाक दे यार दी इतनी वड्डी जवानी है, मुसलमानां दे कैदी छड़ा के लियाउंदा है, दीवार टप के जांदा है, कैदी नू छड़ा के मोढियां ते बा के फिर दीवार टपदा है। बड़ी जवान है ते तेज नस भी लैंदा है। रास्ते रात सुहानी रात है, खूबसूरत रात है, रास्ते जा रहे ने ते पुराने जमाने जाहिलियत दी औरत मिल गई है। कहन लगी वे मरसद किधर, जानदा नहीं मैनू, इश्क च मुब्तला से, मुहब्बत सी तेरे मेरे नाल, प्यार सी तेरा मेरे नाल, तू ते जान देंदा से मेरे तो। सैयदना मरसद कहन लगे असी अज भी जान दिन्ने आ, लेकिन कद हाल अल इस्लाम बैनी व बैनक, पहले तेरे उतों जान देंदे सां, हुण इस्लाम कबूल कीता है, हुण जान साडी कुर्बान इस्लाम तो होएगी। तेरे और साडे दरमियान इस्लाम दी दीवार आ चुकी है, तेरे और मेरे दरमियान इस्लाम दी दीवार हायल हो चुकी है। हुण जितनियां मर्जी मुहब्बतां दियां दावतां दे, जितना मर्जी प्यार दवें, इस्लाम कबूल कीता है। हुण तेरी प्यार दे अंदर तेरी मुहब्बत दे चुंगल च आण वाले असीं नहीं हां। ये भी जवान सन, ये भी जवान सन। अल्लाह दे पाक मैं दावा ये कीता सी अल्लाह जवानां नू कदी जाया नहीं होण दिंदा। ते साडे भाई उसामा वो पता नहीं नज़र नहीं आंदे, दुल्ला साहब, उन्हां दी अज शादी ते प्रोग्राम मुनकिद किया गया। अज ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक सहाबी है ते ओदी शादी हुई ते ओदे बारे भी एक हदीस सुनावा ते आखिरी एक यानी दो बातां सुनानियां ने और बड़ियां कीमती बातां ने। तवज्जो मेरी तरफ। अल्लाह दे पाक पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दा प्यारा सहाबी है। इन्हां दा नाम सैयदना अमर इब्ने आस रज़ी अल्लाह तआला अन्हु, बुजुर्ग सहाबी ते समझदार सहाबी अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दे कोल आ गए। आके अर्ज कीती अल्लाह दे महबूब पैगंबर मैं अपने बेटे अब्दुल्ला दी शिकायत लेके आया वां। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया मेरे यार दी केड़ी शिकायत है। अल्लाह दे महबूब पैगंबर चंद दिन पहले ओदी शादी की है, चंद दिन पहले ओदा निकाह करवाया है। निकाह होने तो बाद शादी होने तो बाद चंद दिन गुजरे ने ते मैं अपनी बहू दे कोलों बतौरे बाप ससुर बाप दी जगह ते आंदा है। मैं अपनी बहू दे कोलों पूछया मेरी बेटी मैनू ए ते दस के मेरे बेटे नू कैसा पाया, ओदा अखलाक कैसा है, ओदा किरदार कैसा है, ओदी चाल चलन कैसी है, मेरे बेटे दियां मेरे बेटे दा रहन सहन कैसा है, कैसा पाया मेरे बेटे नू, किस तरह जिंदगी गुजर रही है साडे घर दे अंदर। अल्लाह दे पाक पैगंबर मेरी बहू मैनू कहन लगी ने रजुल तुहाडा बेटा बड़ा अच्छा है, नौजवान बड़ा अच्छा है, नेक परहेजगार ते अच्छे अखलाक दा मालिक है, लेकिन एक शिकायत है मैनू अपने खावन दे कोल। केड़ी शिकायत है? कहन लगी ये शिकायत है जदों दा भी निकाह होया है, जदों दी भी शादी हुई है, अज तक ओ मेरे बिस्तर ते करीब भी नहीं आया, अज तक उन्हें हकूके ज़ौजियत भी अदा नहीं कीते। ए शिकायत है मैनू तुहाडे बेटे दे नाल। सैयदना अमर इब्ने आस परेशान हो गए। पता नहीं राजी नहीं सी, राजी ना होंदा ते कबूल नहीं सी आगना।
قبول جو آخیا سو قبول آخر دا مطلب صرف یہ نہیں ہوندا کہ مینوں صرف بیوی قبول ہے، نہیں، یہ سمجھن شادی والے اگر یہ معاملات سمجھ لئیے نا اسی قبول آکھن دا تسی نہیں کرنا چاہتے پہلے ہی آکھ دو میرا انہاں نال مزاج نہیں رلدا مینوں قبول نہیں۔ قبول دا مطلب اے کہ مینوں انہاں دا معاشرہ، انہاں دا مزاج، انہاں دی زندگی، انہاں دے والدین دی زندگی، اے دے بھائیاں دی زندگی، اے سب کچھ قبول ہے۔ اس وجہ تو نبی پاک نے فرمایا دین دے رشتیاں نوں اہمیت دیو، دین دے رشتے کرو گے، دین اچ قبول دا مطلب اے سارے گھر دا ماحول مینوں قبول ہے۔ دین دا رشتہ کرو گے، دین قبول کرو گے، دین اچ برکت ہی برکت ہے۔ اساں دولت واسطے رشتے کرنے ہاں، اساں دنیا داری واسطے، اللہ ہدایت دو کی آندے نے قاری صاحب پیسہ شیسا ہے، دولت شولت ہے، اس وجہ تو رشتہ دیتا ہے، چلو چنگا ماڑا جیندا بھی ہے، اللہ ہدایت دو۔ جڑا اللہ ہدایت دین تے قادر ہے وہ اللہ دولت نہیں دے سکدا، اللہ دولت بھی دے سکدا نا۔ کسی دیندار نو دیو رشتہ تاکہ اللہ پاک نو دولت بھی دے گا، اور دیندار نو دولت ملن دے زیادہ چانس نے، دولت والے نو ہدایت ملن دے ایڈے چانس کو نہیں۔ دولت جو ہی بندے کو آندی جاوے، دیندار بندیاں کو دولت آ جائے تے بگڑ جاندے نے کئی، تے دیندار بندے کو اللہ دولتاں دے انبار لا دیندا ہے، سجدیاں دی وجہ کولوں اللہ اپنی رحمتاں دے خزانے عطا فرما دیندا ہے۔ میں اپنا کئی مرتبہ بات سنانا تحدیث نعمت دے طور تے لوگاں نو سمجھان دے طور تے، میں ایک ایسے گھر دے اندر پیدا ہویا جڑے گھر دے اندر شرک دے ضلالت دے اندھیرے سن، ہرے تک میرے 3 بڑے بھائی میرے نال مسلکی طور تے اتفاق نہیں کر دے۔ میرے والد صاحب ایک مناظرے دے اندر اہل حدیث ہوئے، والد صاحب دی 1 سال بعد وفات ہو گئی، میں اہل حدیث مدرسے دے اندر داخلہ لیا، میرے بھراواں نے میرا خرچہ سب کچھ بند کرتا، میں ہوٹل تے کام کردا رہا، اج اللہ نے اپنی گڈی بھی دیتی ہے، اپنا مکان بھی دیتا ہے، اپنی زمین بھی، سب کچھ اللہ پاک نے عطا کیتا ہے، سارا کچھ دین دی وجہ تو ہے۔ اللہ دین دی وجہ تو بڑیاں برکتاں دیندا ہے۔ بات ہو رہی سی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو شکایت لے کے آئے سیدنا عمرو بن عاص، اللہ دے پیغمبر شکایت اے کہ میں اپنی بہو کولوں سوال کیتا، کہن لگی جوان چنگا ہے، اخلاق چنگا ہے، لیکن اج تک میرے بستر تے قریب بھی نہیں آیا۔ کیوں یصوم النہار و یقوم اللیل، سارا دن او نوجوان روزے دی حالت دے اندر ہوندا ہے تے ساری رات دی مصلے تے گزر جاندی ہے، اس وجہ تو میرے قریب نہیں آیا، انہوں عبادت تو فرصت ہی نہیں ملدی، روزے دی حالت وچ میرے قریب آ ہی نہیں سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ عنہ نے بلوایا، آپ نے فرمایا بالغنی ذالکا، عبداللہ ایویں گل پہنچی ہے تیرے بارے؟ جی اللہ دے پیغمبر۔ کیوں؟ اس وجہ تو کیونکہ دن دے روزے رکھدا، رات نو عبادت تو ٹائم نہیں ملدا، اس وجہ تو قریب جا ہی نہیں سکیا۔ آپ نے فرمایا عبداللہ نہیں، تیری آنکھاں دا بھی تیرے اوتے حق ہے، تیرے جسم دا بھی تیرے اوتے حق ہے، تیری بیوی دا بھی تیرے اوتے حق ہے، روزے ایک دن چھڑ کے دوسرے دن رکھ لیا کر، ہفتے 2 روزے رکھ لیا کر، عبداللہ قیام تھوڑا کر لیا کر، لیکن اپنی اللہ دے محبوب پیغمبر ہے سارا کچھ اس وجہ تو کرداں، اج اللہ نے جوانی دیتی ہے، بڑھاپے نہ لمبے سجدے ہونے نے، نہ لمبا قیام ہونا ہے، نہ روزے رکھے جانے نے، نہ لمبے رکوع ہونے نے، اس وجہ تو یہ سارا کچھ کر رہا ہاں، اس وجہ تو دنیا دیاں ساریاں لذتاں قربان کیتیاں نے تاکہ جوانی اللہ نے عطا کیتی ہے۔ جوانی دے بارے رب نے سوال کرنا ہے، وان شبابہی فیما ابلا، اے میرے بندے مینوں دس تیریاں راتاں کتھے گزردیاں رہیاں، تیرے دن کس طرح گزر دے رہے؟ میں اپنے مالک اور پروردگار نو جواب دیاں گا، میرا دن روزے چ گزردا سی، راتاں مصلے تے گزردیاں۔ کوئی تے رات جوانو تہاڈی میری ایسی ہوے، کوئی تے رات، کوئی تے ایسا دن ہونا چاہیے زندگی دے اندر جدوں اپنے مالک نو کئی اللہ سونیا دن روزے چ گزردا سی، تیری سارا دن کوئی نافرمانی نہیں سی کیتی، رات مصلے تے گزر جاندی سی، اللہ سنیا رو رو کے تیرے کول منگدے ہوندے سن۔ اللہ دنیا کائنات اس طرح دے تاج پوا دے گا۔ آخری بات اور بڑی قیمتی بات، جڑے جوان اپنی جوانی اللہ تے او دے رسول اور اسلام نو دے دین، اللہ پاک ایسے نوجواناں نو کدی بھی ضائع نہیں ہون دیندا، اللہ ایسے جواناں دی کدی بھی کنڈ نہیں لگن دیندا۔
اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی انہاں دا نام سیدنا عمیر بن سعد رضی اللہ عنہ ہے۔ سیدنا عمیر بن سعد بیان کر دینے میں چھوٹا جہا سا پیدا ہویا ہوں، میرا بابا دنیا تو فوت ہو گیا، جو ہی میرا بابا فوت ہویا، جو ہی میرا بابا فوت ہویا تے میری والدہ نے کچھ عرصے دے بعد جلاس بن سوید مدینے دے ایک تاجر دے نال نکاح کر لیا۔ جو ہی میری والدہ دا نکاح جلاس بن سوید دے نال آیا، جلاس بن سوید نے اللہ دے پاک پیغمبر دا کلمہ پڑھیا تے جلاس بن سوید کہن لگا اے یتیم بچہ عمیر بن سعد دی پرورش میں کرانگا، اینو پالانگا میں، اے دے خرچے تے ذمہ داریاں میں اٹھاواں گا۔ سیدنا عمیر بن سعد کہنے نے پھر انج دا پیار دیتا میرے چاچے جلاس نے منوں، انج دیاں محبتاں دیتیاں میرے چاچے جلاس نے منوں کہ منوں اپنے بابے دی جدائی دے غم بھول گئے، منوں اپنے بابے دی جدائی والیاں تکلیفاں بھول گئیاں۔ میرے چاچا جلاس نے نبی پاک دا کلمہ پڑھیا، میں بھی جوانی چڑھ رہا ساں تے میں بھی اللہ دے پاک پیغمبر دا کلمہ پڑھ لیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جہاد دا اعلان فرمایا۔ آپ نے فرمایا میرے صحابہ جہاد واسطے مال دی ضرورت ہے، مال لے کے آؤ، جہاد واسطے پیسے دی ضرورت ہے، پیسے لے کے آؤ۔ سیدنا عمیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے پاک پیغمبر دا اعلان سنن تو بعد نبی پاک دے یار اپنے گھراں چوں چلے گئے نے مال لین واسطے، پیسے لین واسطے، تے میں مدینے دے بازار وچوں گزر رہا ہاں۔ مدینے دے بازار دے اندر ایک بندہ اپنے گھر دا بستر اٹھا کے ویچ رہے ہیں، لوگ دے گھر دے او دے ارد گرد جمع نے، میں قریب ہو کے ویکھیا نبی پاک دا صحابی ہے، اللہ دے پیغمبر دا یار ہے، اپنے گھر دا بستر ویچن آیا ہویا ہے۔ میں پوچھن لگا چاچو جان بستر کیوں ویچ رہے ہو؟ انہاں جواب دیتا ہے اس وجہ تو ویچ رہا ہوں، نبی پاک نے جہاد دا اعلان کیتا، میرے گھر دے اندر کوئی چیز بھی نہیں سی جڑی چیز دے کے کوئی درہم و دینار دے کے میں تلوار خرید لواں، میرے کول تلوار نہیں سی، میں جہاد تے نبی پاک دے نال جانا چاہنا ہاں، اس وجہ تو میں اپنے گھر دا بستر ویچ کے اللہ دے راستے دے اندر تلوار خریداں گا تے اللہ دے راستے جہاد تے جاواں گا۔ محترم سامعین کرام سیدنا عمیر بن سعد کہندے نے اے منظر ویکھ کے میرا ایمان ود گیا، ایمان دے اندر اضافہ ہویا، ایمان تازہ ہو گیا۔ میں اپنے گھر دے اندر گیا، میں اپنے چاچے جلاس نو کہن لگا اے چاچو جان لوگ تے اپنے گھراں دے بستر ویچ کے جہاد دیاں تیاریاں کر رہے نے تے تسی اپنے گھر دے اندر ستے ہوئے ہو۔ میرے چاچے نے نامناسب جملے بولے اسلام دے بارے، نبی علیہ السلام دے بارے۔ کیوں؟ چاچا مدینے دے منافقیں شامل سی، کلمہ تے پڑھیا ہویا سی، لیکن اتوں تو کلمہ پڑھیا ہویا سی۔ جیڑے نامناسب جملے میرے چاچے نے بولے میں اسے وقت دوڑ کے آ کے نبی پاک نو بیان کر دیتے، جو ہی میں اللہ دے پاک پیغمبر نو جملے دسے نے نبی پاک نے میرے چاچے جلاس نو بلوا لیا۔ چاچا جلاس سامنے آ گیا، ادھر عمیر بن سعد بیٹھا ہے۔ جلاس بن سوید کہنے لگا توبہ توبہ میں تے گل کیتی کوئی نہیں۔ عمیر بن سعد کہنے لگے اللہ دے پیغمبر میں اپنے کنا دے نال اپنے چاچے دی زبان تو جملے سنے نے۔ جلاس بن سوید کہنے لگا اللہ دے محبوب پیغمبر عمیر نو کہو جے نے ایک گل کیتی ہے میں تے پھر کوئی گواہ لے کے آویں۔ نبی پاک نے فرمایا عمیر کوئی گواہ لے کے آ۔ عمیر کہنے لگے اللہ دے پاک پیغمبر میرے کول تے کوئی گواہ نہیں، کیونکہ جدوں میرے چاچے تے میری گفتگو تے بات ہوئی ہے دنیا دا کوئی بھی بندہ اتھے موجود نہیں سی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار عمیر بن سعد کہندے نے میرا چاچا جلاس بن سوید اللہ دی قسم چوک گیا میں تے گل کیتی کوئی نہیں، میں تے گل آکھی کوئی نہیں۔ عمیر بن سعد کہندے نے میں لوگاں دیاں نظراں چ جھوٹا ثابت ہو گیا، لوگاں دیاں نظراں چ گر گیا واں تے میریاں نظراں آسمان وال اٹھیاں نے۔
آپ دے چہرے انور تے پسینہ پاک آن لگ پیا. آسمان تو جبریل امین وہی لے کے آ گئے, اللہ دا قرآن لے کے آ گئے. اللہ دے محبوب پیغمبر اے جوان دا اگر دنیا تے گواہ کوئی موجود نہیں, میں عرشاں تو اللہ آپ گواہی دے رہا ہاں اس جوان نے اپنے چاچے دی تے قربانی دے دیتی ہے پر تواڈے نال بے وفائی نہیں کیتی. اسے وقت جلاس بن سوید نے دوبارہ کلمہ پڑھیا تے توبہ دی معافی منگی. کہن لگا اللہ دے پیغمبر میں غلطی تے ساں, پہلے تے میں اسلام دے اتوں کلمہ پڑھیا سی, اتوں اسلام نو منیا سی, لیکن اس جوان دی وفا ویکھ کے اللہ دی رحمت دا نزول ویکھ کے میں کلمہ پڑھ رہا ہاں. غلام بناؤ ہن تے میرا مال بھی حاضر ہے, میری جان بھی حاضر ہے. بات جڑی دسنا مقصد سی, بات جڑی سمجھانا مقصد سی, جڑا جوان اللہ تے اون دے رسول دے نال وفا چا کر رہے, اللہ پاک دنیا تے او دا کوئی بھی حمایتی نہیں سی ہے. اللہ نے قرآن نازل فرما کے آسمان تو گواہیاں دے دیتیاں نے. نوجوانوں تانوں بھی پیغام دینا چاہتا ہاں, اج او رب زندہ ہے, اج اوہی مالک زندہ ہے. تسی اللہ تے او دے رسول دے نال وفا کرو. اللہ پاک دا وعدہ ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون. جڑا جوان اللہ تے اون دے رسول نال وفا کرے, اللہ کسے بھی موڑ تے ایسے جوان دی کانڈ نہیں لگن دیندا. اے ہوئی جملہ اور یہی بات ہے. اللہ پاک تو دعا کر دیاں اللہ رب العالمین سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے ابو داؤد شریف دے اندر حدیث پاک موجود ہے, انہاں دا نام سیدنا خریم الاسدی رضی اللہ عنہ. جوانی دا زور ہے, جوان نے وال سونے سونے رکھے ہوئے نے وڈے وڈے, تے شلوار تے چادر ٹخنیاں تو نیچے کر کے جوان ہے بن ٹھن کے تردا ہے. نبی پاک دے سامنے تذکرہ ہویا, آپ نے فرمایا نعم الرجل, بندہ بڑا چنگا ہے, بندہ بڑا چنگا ہے, لیکن یہ دو چیزاں مینوں پسند نہیں. جوں ہی یہ بات سیدنا خریم الاسدی رضی اللہ عنہ پتہ چلی, اپنے گھر دے اندر گئے, آلہ کٹر لے کے, کوئی کٹن والی چیز لے کے اپنے بال بھی کٹ دیتے نے, اپنی چادر اور شلوار دا وہ جو نیچے حصہ ٹخنیاں تو نیچے ہوندا سی وہ بھی کٹ دیتا ہے. یہ پیغام دیتا ہے اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو, ادھر حکم محمد ہو صلی اللہ علیہ وآلہ وسلم, ادھر گردن جھکائی ہو. محترم سامعین کرام, یہ ساری راحت دے جلسے نہیں, آپ دی ایک حدیث سنیے سر خم تسلیم ہو گئے نے. کئی احادیث اور کئی واقعات اس بارے موجود نے. بہرحال جو کچھ اچھے الفاظ بیان ہوئے سارے اللہ پاک دی رحمت نال ہوئے. اللہ قبول و منظور فرمائے. اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہے تو اللہ رب العالمین معاف فرمائے, درگزر فرمائے. اور دعا کرو اللہ تعالیٰ بھائی اسامہ صاحب انہاں دا جو رشتہ قائم ہویا ہے اللہ پاک تا حیات خوشیاں عطا فرمائے. اللہ دکھ تو تکلیفاں تو مصیبتاں تو پریشانیاں تو محفوظ فرمائے. بڑی وڈی قربانی ہے جی ڈھول ڈھمکے انہاں چیزاں دی. اج کل تے وہ ڈھول ڈھمکے نہ ہون, ساڈے علاقے تے پوچھدے نے یہ جنازہ آئی یا شادی آئی, انج دے لفظ بولدے نے. بصیرہ کندرانی ایک علاقہ ہے مظفر گڑھ تو اگے, میں اتھے ایک شادی تے تقریر کرن واسطے گیا. پھر کچھ عرصے بعد نا میں پھر تقریر واسطے گیا, اتھے مینوں ایک بندہ آدھا ہے قاری صاحب میں تو کو پچھلی واری سد کے کیڑی غلطی کیتی ہے. میں کہ کیوں؟ آدھے جی میں تو شادی تے سڈے سارے میں کو آدھن تیری شادی آئی جنازہ آئی, شادی تے مولی سڈیندن, شادی دے اتنے تے مطلب کنجر شنجر ہوون, کوئی ناچ کوئی گانا. تو یہ بڑی وڈی قربانی ہے. جوان اپنے یاراں دوستاں دے تانے سارا کچھ چھوڑ چھاڑ کے سارے معاملات نو چھوڑ کے اللہ تے او دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی حکماں نو, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک نو فالو کرنا بڑی وڈی بات ہے. دعا کرو اللہ تعالیٰ ساڈے بھائی دے رشتے دے اندر برکت عطا فرمائے. 26 فروری بروز ہفتہ بعد از نماز عشاء اسی مسجد میں انشاءاللہ العزیز سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے, جس میں حضرت مولانا منیب الرحمن راسخ صاحب حافظہ اللہ تعالی, حضرت مولانا عدنان اسد صاحب حافظہ اللہ تعالی, حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالی خطابات ارشاد فرمائیں گے. تمام احباب وقت تشریف لینا. شیخ صاحب کو دعا کروانا.
چلو الامر فوق العدد کے تحت دعا کریں. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء. اے اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اے اللہ ساڈے کول صرف تیرا ہی دروازہ ہے. غیراں دے دروازیاں تے جان تو آپ منع فرمایا ہے، اور غیراں دے دروازیاں تو اللہ سونے ملدا بھی کچھ بھی نہیں. تیرا ہی دروازہ ہے. اے اللہ تیرے دروازے تو علاوہ اسی نہ کسے دے دروازے تے جانے ہاں اور نہ ہی سانو کچھ ملدا ہے. تیرے دروازے دے محتاج ہاں. اے اللہ تو سانو اپنی معافی عطا فرما. اے اللہ بخشش عطا فرما. اے اللہ گناہاں دی معافی عطا فرما. اے اللہ جو جان بوجھ کے ہوئے، جو اللہ سونیاں بغیر کسے سمجھ دے ہوئے غلطی نال ہو گئے، اے اللہ سارے گناہ معاف فرما. اے اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اے میرے مالک و پروردگار تمام بیماراں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما. تمام بیماراں نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما. اے اللہ اے بزرگ سفید داڑیاں والے اللہ سونیاں تو تے انہاں دی بڑی عزت کردا ہے مالک سونیاں. میرے مالک و پروردگار اے چھوٹے چھوٹے معصوم بچے نوجوان سارے اللہ تیرے در تو منگ رہے نے. اے اللہ ساں ساریاں نو معافیاں عطا فرما. اے اللہ ساں ساریاں نو بخشش عطا فرما. اے میرے مالک و پروردگار اساں ساریاں نو اپنی رحمتاں اور برکتاں دے سائے نصیب فرما. اے میرے مالک و پروردگار بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما. اے اللہ جنہاں نو اولاد دتی ہے لیکن نا فرمان ہے، اس اولاد نو ماں باپ دا فرما بردار اور تابعدار بنا. اے اللہ میرے والد سمیت جنہاں لوگاں دے والدین وفات پا چکے، اے اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرما. اے اللہ میری ماں جی نو صحت کاملہ عاجلہ نصیب فرما. اے میرے مالک و پروردگار اج اے ساڈے کوئی مسلمان بھائی ایتھے فوت ہوئے نے، اے اللہ انہاں دی بھی مغفرت فرما. اے اللہ جو بھی جتنے بھی توحید پرست مسلمان وفات پا چکے، اے اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرما. اے اللہ خصوصاً ساڈی جماعت دے عظیم محدث فضیلت الشیخ شیخ عبید اللہ عفیف صاحب رحمہ اللہ، اے اللہ انہاں نوں اپنی جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما. اے اللہ انہاں دیاں نیکیاں قبول و منظور فرما. اے اللہ انہاں دیاں نیکیاں قبول و منظور فرما. اے اللہ انہاں دے شاگرداں نوں انہاں لئی صدقہ جاریہ بنا. اے میرے مالک و پروردگار بے روزگاراں نوں رزق حلال عطا فرما. اے اللہ جس مقصد واسطے یہ پروگرام رکھیا گیا ہے، اے اللہ اس مقصد تے پورا اترن دی توفیق عطا فرما. اے اللہ جو کچھ اساں منگ سکے عطا فرما، جو نہیں منگ سکے دلاں دے راز بہتر جاننا ہے بن منگیاں عطا فرما. اس مسجد دے جو توحید پرست مسلمان نمازی وفات پا چکے، اے اللہ سونیاں انہاں ساریاں نوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرما. جو زندہ نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرما. قاری صاحب دیاں محنتاں کوششاں کاوشاں قبول و منظور فرما. سننا سنانا قبول و منظور فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. اے اللہ خصوصاً ساڈے بھائی اسامہ صاحب انہاں دے رشتے دے اندر برکتاں عطا فرما، خوشیاں عطا فرما. شریراں دے شر حاسدین دے حسد تو محفوظ فرما. دکھاں تکلیفاں مصیبتاں تو محفوظ فرما. اپنی رحمتاں اور برکتاں دے خزانے نصیب فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.